مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کیجیے۔ بہت شکریہ۔ اچھا، ایہہ اے۔ ہاں جی۔ ہن مہینہ ڈیڑھ ہو گیا شادی نوں تے میری بیٹھا میں وی گھرے۔ کم دھندے تے میں گیا کوئی نہیں تے امی آئی لڑدی پئی آئی بھئی توں کم دھندے تے ویندا نہیں، ہر شے کول بیٹھا رہندا۔ تے میں چلیا باہر کم تے۔ ٹھیک ہے جی۔ تے گھر دا خیال شیال رکھنا ہے۔ تے کسے شے دی ضرورت ہووے تے مینوں فون کر لئیں۔ ٹھیک ہو گیا۔ ایہہ ہن تیرا اپنا گھر ہے۔ جی۔ جس ویلے بندہ پرنی کے آ ویندا نا، ہاں جی، ہاں جی۔ ہن ایہہ گھر تیرا ہے ہن۔ جی، بالکل۔ چل میں چلیا، کوئی مسئلہ ہووے تے فون کر لئیں۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ مینوں گھر شہر دا خیال رکھ۔ ٹھیک ہو گیا۔ ہاں، کوئی آوے تے دروازہ کنڈی نہیں کھولنی، میں آواں بولاں تے تاں کھولنی۔ چلو ٹھیک ہے، جاؤ۔ ٹھیک۔ سارا کر لیساں۔ جیہڑا کوئی کم ہوئے تہانوں دس دیساں، ٹھیک ہے نا؟ ہاں، ٹھیک ہو گیا، میں ٹھیک ہو گیا۔ چلو ٹھیک۔ ہاں، ایہہ کم تے ہوندے رہن گے۔ ٹی وی شی وی دیکھنی آں جا کے۔ ایہہ کی ہوندا پیا؟ جی، اوہ ٹی وی دیکھ رہی ہاں۔ ٹی وی دیکھ رہی، تہانوں سارا تے ایہہ کم۔ آ جاؤ تسی وی۔ آ جاؤ۔ رک تے جاؤ، مینوں تھوڑا جیہا ویکھن تے دیوو۔ ویکھن دے، تینوں دس۔ ہاں جی۔ تینوں میں آکھیا دروازہ باہر بند تے کریں۔ دروازہ کھلا ہے تے اندر ٹین ٹی وی دی پائی بیٹھی ہے۔ مینوں یاد نہیں رہیا جی۔ یاد نہیں رہیا۔ مینوں تھوڑا جیہا ویکھن تے دے دینا۔ پہلے ڈرامہ ویکھ لے، باہر میں تھک ٹٹ تے آیا تے ویکھ لیا، پھر پانی دیواں تے کوئی۔ تھوڑا جیہا ہن ویکھ تے لواں۔ ایہہ ڈرامہ ویکھ لے کہ تھوڑا جیہا ویکھ لواں۔ ہنے مک جانا ہے۔ مک جانا، میں مر جاواں، توں صرف ڈرامہ ویکھ لے۔ تینوں تاں ہر وقت اکو ہی پئی رہندی، ہر وقت لڑدے ہی رہندے ہو۔ لڑدے ہی رہندے ہو۔ تینوں تاں بڑی مت ہے، میں جو باہر تھکا ہٹیا آیا۔ تیرا حق بندا مینوں پانی پلاونا۔ تے میں کیہا مینوں تھوڑا جیہا ویکھن دے، پھر تہانوں وی پانی دینا سی۔ پانی توں ہن ویکھ لے، میں کم تے جا رہیا، توں پہلے ڈرامے ویکھ لے۔ ہن لڑو تے نہیں تسی۔ لڑے تے نہیں، توں ڈرامے ویکھ لے، میں ہن جا رہیا۔ ہن تسی کتھے جا رہے ہو؟ میں دینی ہاں تہانوں پانی۔ میں ڈھٹھے کھوہ جا رہیا، میں کم تے جا رہیا۔ پانی دینی ہاں۔ ہن میں نہیں پیندا۔ جی، جی۔ اچھا جی۔ کھانا کھا لیا جی؟ ایہہ کی ہو رہیا؟ جی، کچھ وی نہیں، میں برتن دھون لگی سی۔ برتن دھون لگے تے فون کینوں کر رہی ہو؟ جی، میں تاں اپنی امی نوں کر رہی سی فون۔ تینوں ہور کم نہیں ہوندا؟ پہلے کم کر لے، میں پھر امی نوں فون کریں۔ امی دی کال آ گئی سی۔ امی دی کال آ گئی، میں نا توں اپنی حرکتاں توں بعد آ جا، مینوں اگے، ہن مینوں میرا منہ نہ کھلا۔ تسی غلط سوچ رہے ہو، امی دی کال آ گئی سی۔ امی دی کال آ گئی سی۔ برتن اتھے پئے تے تیرے کم، امی تیری اتھے کدوں آ گئی؟ جی بس دھون لگی سی، برتن دھون لگی سی۔ باہر، میں تینوں دس دیواں کہ توں بعد آ جا۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے، امی دی کال آ گئی سی۔ جلدی کر، برتن دھو کے کھانا لے آ۔ ٹھیک ہے۔ ہاں جی۔ ہاں، ہاں، سارے ٹھیک نیں۔ اوہ وی ٹھیک نیں۔ آہو۔ ہاں، اسی کھانا کھا لیا۔ ہاں، بالکل۔ الحمدللہ، بہت خوش ہاں۔ ہاں، تہاڈا ساتھ ہووے تے مینوں کی ہو سکدا ہے بھلا؟ جی، جی، بالکل ٹھیک ہاں۔ تہاڈی دعاواں چاہیدیاں نیں بس۔ ہاں جی۔ نہیں، کسے چیز دی وی نہیں ضرورت۔ اللہ تہانوں بہتا دیوے۔ ہاں، الحمدللہ، ہر چیز دی۔ جی، جی، ہر چیز دی۔ ہور باقی ساری خیریت ہے نا؟ کوئی پریشانی تو نہیں نا؟ اچھا، اچھا، صحیح ہو گیا۔ ہیلو، ایہہ ہن کدے نال لگی؟ میں بھائی نال گل کر رہی سی۔ میں تینوں دو تن واری منع نہیں کیتا بھئی مینوں چگل نہ بنا؟ میں بھائی نال گل کر رہی، تسی گل کر کے کر۔ او میں کی گل کرنی انہاں نال؟ میں بھائی نال گل کر رہی ہاں۔ بھائی نال کر رہی، مینوں بے وقوف بنایا توں، میں بے وقوف ہاں؟ میں تہانوں بے وقوف نہیں بنایا، میں بھائی نال گل کر رہی سی۔ بھائی نال گل کر رہی تیریاں، میں آہدا پیا انسان بن جا، تینوں میں مڑ مڑ آکھ رہیا، میرے شک دا دائرہ ودھدا جاندا ای۔ میں اپنے بھائی نال گل کر رہی سی، ہور کسے نال نہیں گل کر رہی۔ میں تیرے بھائی نال آپ گل کر کے اوہنوں بلا کے اوہدے نال گل کرنا۔ ہاں جی، تسی بلا لو جی۔ بلا لو، تساں جیہڑی مینوں توں نا چگل نہ بنا۔ تسی بلا لو، میں اوہناں نال گل کر لئی۔ میں بے وقوف نہیں، ہر ٹائم توں مینوں چگل بنایا۔ میں تیرے کولے فون ہی نہیں رہن دینا۔ اس طرح نہیں کرو جی، میں نہیں گل کراں گی۔ چل، ایہہ فون دے مینوں۔ اس طرح نہیں کرو جی۔ اس طرح نہیں کر، بے وقوف بنایا، نہ ہوسی نہ ایہہ گل ہوسی۔ اس طرح نہیں کرو۔ میں نا بکواس بند کر۔ میں دوبارہ گل نہیں کراں گی۔ گل میں اوہدے نال گل کر کے تینوں فون دیاں گا۔ تیرے فون نال ضرورت ہی کوئی نہیں تیری۔ ٹھیک ہے۔ میں بھائی نال گل کر رہی سی۔ ایہہ شک کیوں کر رہے نیں میرے تے؟ مینوں تاں کجھ سمجھ نہیں آ رہی میں کی کراں۔ اوہناں نوں کس طرح سمجھاواں، مینوں نہیں سمجھ آ رہی۔ جی، تسی میرا موبائل تے دے دیو۔ ہن کی تینوں موڈ بنایا، توں کی بنایا؟ میں نہیں گل کراں گی، موبائل تے دے دیو۔ آ جاندا تیرا بھرا، میں اوہنوں فون کیتا ہے۔ تینوں میں موبائل دینا تے تینوں ہک واری اوہ سمجھاونا ہے۔ جے دوبارہ توں ایہہ حرکت کیتی، او آ گیا۔ السلام علیکم بھائی۔ کیا حال میری بہن؟ جی بھائی۔ ٹھیک ٹھاک؟ بہہ جا، بہہ جا۔ یار۔ کی رولا تہاڈا؟ یار، اینوں سمجھا، جس ٹائم میں کم توں آؤنا تے فون نوں لگی ہوندی، فون نہ کوئی کم کریندی ہے، برتن اتھائیں وچے پین کھاڈے دے، کپڑے اتھائیں کھاڈے پین، کسے لے ٹی وی، ہر ٹائم میں فون کیتا ہے، فون کیتا ہے، یار کوئی اینوں سمجھا نہیں سکدے تساں؟ کیویں گل میری بہن؟ بھائی، میں تہاڈے نال تے امی نال گل کرنی، ہور کسے نال وی گل نہیں کردی۔ اے وچ دو ترے نمبر نویں نے، او کون ہن؟ جی، تسی ویکھ لو۔ میں ویکھے نہیں۔ امی نال تے بھائی نال گل۔ ہن میرے منہ تے کوڑ ماری جانی۔ یار، اک منٹ، گل تاں پچھن دے بھائی اوئے۔ اچھا، کی گل میری بہن؟ بھائی، تہانوں فون کریدا ہے، امی جس ٹائم دل کردا اوہنوں فون کر لئیدا بس۔ او بھائی اوئے۔ جی، جی۔ مینوں شک نہیں، مینوں پک اے، کدے فون کردی اے، اینوں سمجھا دے، نہیں تے او نہ ہووے کسے لے میں ادھر راہ نہ لا سکاں۔ بھائی، میں سچ کہہ رہی ہاں، میں کسے دے ہور دے فون نہیں کردی۔ یہ بندہ تیرا بالکل ٹھیک ہے۔ ہاں جی بھائی۔ اس بندے ایہو جہا کوئی گل بات نہیں۔ یار، میرے چ کوئی گل بات نہیں، توں اوہنوں سمجھا، میں ٹھیک ہاں، بہن نوں سمجھا۔ میں اوہ سمجھا رہیا اوہنوں۔ بندہ بالکل نیت دا ٹھیک ہے، توں کسے طرح فون نہ کیتا کر، فون دی کوئی لوڑ ہی وی نہیں۔ توں اپنے گھر نوں قابو ہو جا، گھر نوں۔ گھر بنا کے رکھ۔ جیہڑا کم آکھے، روٹی آکھے، کپڑا آکھے، بھانڈے آکھے، ایہہ تیرا گھر ہے اپنا۔ ٹھیک ہے بھائی، دوبارہ شکایت ایہہ آئندہ اس طرح نہ ہووے۔ ٹھیک ہے بھائی۔ میں تیرا بھرا، مڑ شکایت نہ ہووے میری۔ ٹھیک ہے بھائی۔ ٹھیک ہے۔ آ موبائل لے کے ہن میں تینوں دتی ونجاں، نہ ہی دیندا ہے۔ ٹھیک ہے بھائی۔ تے گل انجے نہیں کیتی رکھی دی، ذرا ذرا نوں ہیلو، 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 اس طرح بندے نوں ساہ رولے ہوندے نے۔ بہرحال میں اینوں آخری چانس دینا، مینوں شک میرا یقین ہے تبدیل ہو ویندا، پک کے تبدیل ہو ویندا۔ او یار، توں شک نہ کیتا کر یار، کچھ نہیں ہوندا، توں اس ویلے کسے ویلے فون ہو ہی جاندا، اس ویلے شک وچ رہیا، شک وچ رہیا۔ بابو، چاہ پانی پی کے نا۔ نہیں، نہیں، میں دیر ہوندی پئی، میں جانا۔ ٹھیک ہے۔ میں تہاڈی شکایت نہ سناں۔ ٹھیک ہے بھائی۔ ٹھیک ہے، اللہ خیر کرے۔ ہاں جی۔ ہاں جی، میری جان۔ ہاں، بالکل۔ اچھا، اسی کل گئے سی نا کپڑے لے کے آئے۔ ہاں، میں کپڑے لے کے دتے نال دتی ہوئی۔ تسی میرے واسطے کدوں لے کے آئے؟ اچھا جی، ٹھیک ہے۔ ہاں، ہاں۔ سناؤ، تسی چاہ پیتی جیہڑا مگ میں تہاڈے واسطے آئی سی؟ استعمال وی کر رہے ہو کہ کوئی نہیں؟ اچھا، کر رہے ہو؟ ہاں، میرے دل تو کافی پہلے نالوں کافی۔ ہیلو، تیرا مڑ اوہ کم ہے نا، مڑ فون۔ میں تینوں آکھیا سی، مینوں اج بالکل شک جیہڑا پک چ ہو گیا۔ میں تینوں اج اپنے گھر ہی نہیں رکھنا۔ تسی غلط سوچ رہے ہو، تسی غلط ٹائم تے آ۔ او کیہدے نال فون کر رہے، کیہدے نال کر رہے فون؟ اوئے! میں اپنی فیملی نال گل کر او تیری فیملی تیرے واسطے منہ چیندی ہر ویلے، جس لے توں فون، جس لے توں فون۔ بس میں تینوں اج نہیں چھڈنا۔ میں کلی ہونی آں۔ میں تینوں آہدا پیا اج اس طرح نہیں کرو۔ میں نا چل۔ اس طرح نہیں کرو۔ چل، چل اپنا سامان چل۔ میں آہنا چل اک دفعہ۔ اس طرح نہیں۔ چل۔ مینوں معاف کر دیو۔ میں نا اتھوں دفع ہو جا، میری نظر دور ہو جا۔ فیملی نال گل کر رہی۔ میں تیری کتے شر۔ چل دفع ہو جا، میں نا۔ میری گل سنو، تسی پچھتاؤ گے، اس طرح نہیں۔ او میں پچھتانا، میری کوئی عزت ہے؟ میں کوئی بے غیرت ہاں، کمینہ؟ میں نا چل۔ چل میری نظراں توں دور ہو جا۔ میں غلط نہیں۔ میں نا، چل، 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 چل۔ اس طرح نہیں کرو، میرے تے رحم کھاؤ، پلیز، اس طرح نہیں کرو، تسی پچھتاؤ گے۔ تسی سن رہے ہو نا میری آواز؟ اس طرح نہیں کرو، میرا کوئی قصور نہیں، تسی میرے تے غلط شک کر رہے ہو، میرے معاف کر دیو، میرے تے رحم کھاؤ، تسی سن رہے ہو؟ ارے اتھوں جا، دفع ہو جا اتھوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بابا؟ پہلے تاں میں تیرا بابا کدوں ہاں؟ اوہی میں بھاویں بابا۔ یار، میں اگے تینوں فون تے دسیا نہیں، میں بڑا پریشان ہاں۔ کیوں پریشان؟ یار، او سوانے نوں میں چک تے اپنے گھروں کڈھ دتا۔ ایہہ زنانی تیرے گھر آئی؟ رشتہ تسیں کرایا، تہانوں یاد کوئی نہیں۔ تے ہن چکیا کیوں ہے؟ یار، میں جس لئی آیا نا، تے فون تے لگی رہندی ہے، فون تے لگی رہندی ہے۔ مینوں شک آئی تے میں اوہنوں گھروں بھجا دتا، لیکن میں پریشان ہاں دوئے تریے دن دا۔ میں کہیا تیرے کول جانا تے اس کوئی مسئلے دا حل کرنا۔ الو دے پٹھیا، کیہڑا گھر ہے جس گھر وچ موٹر سائیکل نہیں، کار نہیں، موبائل نہیں؟ ایہہ ہر شے ہر گھر وچ ہے۔ تے جو او کال کردی ہے تے ہو سکدا ماں نال کردی ہووے، بھرا نال کردی ہووے، توں صرف شک ہے، شک دی گل نہیں ہوندی۔ میری سن، کن نال سنو، اکھ نال ویکھو، مڑ یقین کر۔ ایہہ شک تے شک ہے۔ شک دے وچ توں اک شریف کڑی، شریف خاندان تے شریفاں نال توں زیادتی کر لئی۔ الو دا پٹھا، بدتمیز، جاہل۔ اٹھ جا میرے کولوں۔ اچھا، ہن فون تاں انہاں نوں کرو تے انہاں نوں۔ میں فون ہی کوئی نہیں کرنا تے میں تیرے نال آونا ہی نہیں۔ اک اچھی کڑی، اوہنوں توں گھروں کڈھ چھوڑیا شک دی بنا تے۔ ایہہ کائی تیری منگیائی ہے؟ جیویں توں موٹا او تیرا ذہن ہی موٹا ہے۔ جاہل، الو دا پٹھا۔ اٹھ جا میرے کولوں۔ میں جاگ مار کے تیرے سر تے میں دند بھن دیساں تیرے۔ اٹھ جا توں۔ میں غلطی کیتی، یعنی کہ او شریف تے بہترین، یعنی کہ اچھے گھر دی کڑی آئی۔ ہاں، میں پاگل ہاں، منے تینوں تاں قوم چ دیندا کوئی نہ۔ جیہڑی تے بدتمیز انسان ہے، تیرے کے بندے آئی ہے۔ اچھا، ہن فون تاں کرو چا۔ میں فون کوئی نہیں، نکل جا توں، میں کرسی مرکاؤں تیرے۔ اس کرسی دے مگر پوری دنیا لگی ہوئی ہے۔ مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔